سیدنا صدیق اکبر افضل الخلق بعد الرسل، فرمایا میری امت میں سب سے میری امت کے لیے جو رحیم کریم ہے، میری امت کے لیے نرم دل ہے، وہ ابو بکر ہیں۔ واشدہم فی الاسلام عمر، جڑا سب تو ڈاڈا ہے اسلام وچ عمر۔ وہی لکھ واری صدیق اکبر نو کو بھونکے او دے بھونکن نال، سورج نو کو بھونکن نال کوئی سورج دی شان کم ہو جاندی۔ سورج جے چڑھیا ہوئے تے تھلو کوئی کتا بھوں بھوں کرے تے سورج دی روشنی کو فرق آ جانا ہے۔ 14ویں چاند جے چڑھیا ہوئے تے تھلو کتا ٹاؤں ٹاؤں کرے تے او دی روشنی تے اونجی ہونی، او دے ٹاؤں ٹاؤں کرنا، او دے اوتے تے آپے دے لعنت پینی، روشنی او دی وچ چل رہا تے نال ٹاؤں ٹاؤں کرنا۔ اس واسطے لا یجتمع حب ہؤلاء الاربعۃ فی قلب منافق ابی بکر و عمر و عثمان و علی۔ حضور نے فرمایا نا چار شیراں دی تے میرے غلاماں دی محبت کسے منافق دے دل وچ نہیں آ سکتی، او ابو بکر و عمر و عثمان علی۔